بصارتوں کی نظر میری مراد محترم جناب حضرت مولانا مقرر شیریں بیاں واضح خوشلحال حضرت مولانا قاری الیاس مدنی حافظہ اللہ تعالی ملتمس ہوں کہ وہ آئے اور اپنے مخصوص انداز میں ہم اپنا خیالات فرمائیں۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم دل بے چین نو چین دی لوڑے ساؤنڈ والا پائی گیا پاجی تھوڑی یہ دی آواز کھولو ذرا یہ کوشش کو دیو دل بے چین نو چین دی لوڑے سانو رب دے رحم دی لوڑے دل بے چین نو چین دی لوڑے تینو ہوور غیر مبارک تینو ہوور غیر مبارک سانو رب کونین دی لوڑے سانو رب کونین دی لوڑے سانو رب دے رحم دی لوڑے دل بے چین نو چین دی لوڑے رب فرمیسی تیری امت بخشا رب فرمیسی تیری امت بخشا سر چک سونا تیرے کہن دی لوڑے سر چک سونا تیرے کہن دی لوڑے سانو رب دے رحم دی لوڑے دل بے چین چین دی لوڑے جنت تینو جان دیاں گے جنت تینو جان دیاں گے پر مدنی دے سین دی لوڑے پر مدنی دے سین دی لوڑے سانو رب دے رحم دی لوڑے دل بے چین چین دی لوڑے سونے دی سنت لال سینے آقا دی سنت لال سینے جے تینو سکھ چین دی لوڑے جے تینو سکھ چین دی لوڑے سانو رب دے
دی لوڑے دل بے چین نو چین دی لوڑے۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں، پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات، مکرمات، اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا۔ میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرنے دے بعد اپنے ان تمام احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان واسطے حاضری کا موقع دیتا ہے۔ میری مراد اس مسجد، اس مرکز دی انتظامیہ، معاونین، منتظمین، احباب جماعت، تسی جتنے احباب اللہ دی رضا و رحمت واسطے تشریف فرما ہو، اللہ تعالیٰ تمام دی حاضری نو اپنی بارگاہ عالیہ وچ قبول فرما لے۔ احباب ذی وقار، اللہ تعالیٰ نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو ساڈے واسطے بہترین نمونہ بنایا۔ آپ دی سیرت، آپ دی زندگی ساڈے واسطے مشعل راہ ہے، کامیابی دی ضمانت ہے۔ سانو چاہیے کہ زندگی دے ہر شعبے اندر اسی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت نو سامنے رکھ کے زندگی گزاریے۔ او دے واسطے سانو چاہیے کہ نبی پاک علیہ السلام دی سیرت دا ہر پہلو پڑھیے اور ہر پہلو نو ویکھیے۔ آج دی اس عظیم الشان سالانہ سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم کانفرنس دے اندر میں نبی پاک علیہ السلام دی سیرت دا ایک بڑا منفرد اور انمول پہلو تواڈے سامنے عرض کرنا چاہنا۔ میری آج دی گفتگو دا نام ہے خلوت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ نبی پاک علیہ السلام دی خلوت، آپ دی تنہائی کیسی سی تے ساڈی تنہائی کیسی؟ بڑی معذرت دے نال ساڈی تنہائی بڑی بری ہے، ساڈی تنہائی بڑی بے حیائی والی۔ یہ اللہ دی رحمت ہے کہ اللہ تعالیٰ نے ساڈی تنہائی تے پردہ پایا۔ یہ پردے اٹھ جان تو لوگ ساڈے نال سلام ہی نہ لین۔ میرے بھائیوں، میریو بہنوں، اپنی تنہائی نو پاکیزہ بناؤ، اپنی تنہائی پاک کرو۔ تنہائی دے لمحات بڑے قیمتی نے جنہوں نے اسی ضائع کر رہے ہیں۔ تسی جان دے ہو کہ تنہائی دی عبادت نو اللہ تعالیٰ کس قدر پسند کر دے۔ جامع ترمذی اندر حدیث مبارکہ ہے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، بندہ سارے دن دا تھکیا کیا گھر آیا، انہوں بڑی آرام دی ضرورت ہے، وہ دے کول نرم گرم بستر بھی ہے، نیک بیوی بھی ہے، مگر نماز تہجد دا ٹائم ہوتا ہے، اپنا بستر چھڑتا ہے، اپنی بیوی تو الگ ہوتا ہے اور نماز تہجد پڑھتا ہے، تنہائی اندر اللہ دی عبادت کرتا ہے۔ اللہ نو اینا پیارا لگتا ہے بھی اللہ انہوں ویکھ کے مسکران لگ جاندے، اور اللہ فرشتیاں اندر اس بات دا فخر کر دے۔ اللہ فرماندے نے، فرشتیوں میرے بندے نو اپنا آرام بڑا پیارا، میرے بندے نو اپنی بیوی بڑی پیاری، پر میرے نو بہتے پیارے نہیں۔ میرا بندہ ویکھو دنیا ستی پئی ہے، یہ مینو منا رہے۔ یعنی تنہائی دی عبادت نو اللہ تعالیٰ پسند کر دے، اور نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم بھی تنہائی دی عبادت نو پسند کر دے سن۔ تسی علماء کو سندے رہندے ہو کہ حضور اعلان نبوت تو بھی پہلے کئی راتاں جا کے غار ہرا دے اندر گزاریا کر دے سن، عبادت دی غرض نال۔ تنہائی دی عبادت، تنہائی دا پاکیزہ ہونا کامیابی دی ضمانت۔ سیدنا حضرت عقبہ بن عامر رضی اللہ تعالیٰ نبی پاک نو کہنے لگے، سونے ہو مینوں کوئی انج دی بات سمجھاؤ کہ میری نجات ہو جائے، میں کامیاب ہو جاؤں۔ حضور نے 3 باتیں سمجھائیں۔ فرمایا عقبہ اپنی زبان تے کنٹرول کریا کر، اپنی زبان درست کر لے، تو کامیاب ہو جائے۔ زبان دے فتنیاں تو بچ،
نمبر 2 ایویں دنیا دیا فضول مجلساں دے اندر نہ بیٹھ، زیادہ وقت اپنے گھر گزاریا کر، خلوت اختیار کر، اپنے گھر تنہائی زیادہ وقت گزاریا کر۔ نمبر 3 کلا بہ کے اپنے گناہاں نو یاد کر کے رویا کر، اللہ دی بارگاہ اندر آنسو بہایا کر، اللہ تینوں کامیاب کر دے گا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام یہ دعوت دے رہے ہیں صحابی نو بھی اپنی تنہائی نو اللہ دے خوف اندر گزار، اللہ تو ڈر کے گزار، تو کامیاب ہو جائے گا۔ اپنی تنہائی پاکیزہ بناؤ۔ تنہائی اگر پاکیزہ بن جائے تو یہ تنہائی دا وقت اللہ دے قرب دا ذریعہ ہے۔ حضور فرماندے نے مرد سجدے چ ہوندا ہے نا، اللہ دے سب تو زیادہ قریب ہوندا ہے۔ عورت گھر دی چار دیواری چ بیٹھی ہے محفوظ، اللہ دے سب تو زیادہ قریب ہے۔ تے دونوں حالتاں اکثریت نال تنہائی دیاں حالتاں، سجدے چ بندہ کلے اپنے رب نال گلاں کر رہا ہے، عورت گھر دی چار دیواری وچ تنہا بیٹھی ہے، وہ دی تنہائی پا کے اللہ دے قرب دا ذریعہ ہے۔ اپنیاں تنہائیاں پاکیزہ بناؤ۔ اور سنو کہ آقا علیہ الصلوۃ والسلام دی تنہائی کتنی پاکیزہ سی اور آپ دی خلوت کتنی پیاری سی۔ آؤ ذرا توجہ کریا جے، غور کریا جے اللہ دے قرآن تے۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرماتے ہیں لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ مولا کریم فرماندے نے تحقیق اسی اپنے پیغمبر دی زندگی تواڈے واسطے بہترین نمونہ بنا دیتی ہے۔ میرے پیغمبر دی سیرت ساڈے واسطے کامیابی دی ضمانت ہے۔ آج دی مجلس دے اندر نبی پاک دی سیرت دا پہلو ویکھنا ہے کہ حضور دی خلوت کیسی سی، میرے پیغمبر دی تنہائی کیسی سی۔ اگر تسی غور کرو نا ناروال دے باسیو، اللہ تعالی نے میرے پیغمبر دی خلوت قرآن پاک اندر بیان کیتی ہے، میرے نبی دی تنہائی اللہ نے قرآن پاک اندر بیان کیتی ہے۔ اللہ فرماتے ہیں یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا۔ اللہ رب العالمین فرماندے نے اے میرے سونے پیغمبر، مزمل دی چادر اوڑھن والے میرے پیغمبر، ساری ساری رات قیام نہ کریا کر، ساری ساری رات عبادت دے اندر نہ گزاریا کر، ساری ساری رات سجدیاں دے اندر نہ گزاریا کر، میرے سونیا آرام بھی کر لیا کر۔ نصفہ او انقص منہ قلیلا، ادھی رات قیام کریا کر، ادھی رات آرام کریا کر، یا ادھی رات تو بھی تھوڑا وقت آرام قیام کر لے، باقی وقت آرام کر لے۔ میرے سونیا اپنے وجود نو آرام بھی دیا کر، یعنی کی پتہ لگا میرے پیغمبر آپ دی طریقی دے اندر، تنہائی دے اندر، خلوت دے لمحات دے اندر اللہ دی اس قدر عبادت کریا کر دے، ایڈے ایڈے لمبے سجدے، اتنا اتنا لمبا قیام کریا کر دے کہ خود اللہ کہہ رہا ہے سونیا آرام بھی کر لیا کر، ساری ساری رات عبادت کی گزار دینا ہے، اپنی تنہائی دے لمحات اللہ اکبر عبادت دے اندر ہی صرف کر دینا ہے، اپنی طبیعت دا بھی خیال کریا کر، اپنے وجود نو بھی آرام دیا کر۔ نبی پاک علیہ السلام دی تنہائی عبادت والی تنہائی، میرے پیغمبر دی تنہائی اللہ دے ذکر والی تنہائی۔ حضرات محترم تسی بھی اپنی تنہائی انج دی بنا لو، بڑی معذرت
رحمت دے نال ساڈی تنہائی دا سارا وقت موبائل دے سپرد ہوندا ہے، فیس بک دے اوتے واٹس ایپ چلا دیاں، یوٹیوب چلا دیاں، ٹویٹر چلا دیاں، دیگر چیزاں دے اندر ساڈیاں تنہائیاں بے حیائی اندر گزر رہیاں نے، ساڈیاں تنہائیاں اللہ اکبر حسد تے بغض دی نظر ہوندیاں پیاں نے، مگر میرے پیغمبر دی تنہائی کتنی پاکیزہ سیدنا حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے کہ نبی پاک علیہ السلام نے رات دی تنہائی دی اندر اتنا لمبا قیام کریا کردے سن کہ حضور دیاں تنیاں سوج جایا کر دیاں سن، میرے پیغمبر دے پیراں دے اندر ایڑیاں تے ورم پہ جایا کردے سن، ایڈی لمبی نبی پاک نماز پڑھیا کر دے، اسی کہنا سونیا اللہ تعالی نے تنو معصوم بنایا ہے، گناہاں تو پاک بنایا ہے، پھر ایڈے لمبے لمبے قیام اتنے لمبے لمبے سجدے کا دے لئی، تے نبی پاک دا جواب پتہ کیوں دا سی سن لو ناروال دے باسیو، ساڈا مزاج کیے ساڈا انداز کیے جویں جویں سانو نعمتاں لبدیاں جاندیاں نے اوویں اوویں ساڈی زبان تو شکر دے کلمے کٹ جاندے نے، جویں جویں دولتاں لبدیاں جاندیاں نے او جو نمازاں تو چھٹیاں ہوندیاں جاندیاں نے، جویں جویں مقام و مرتبہ لبدا جاندا ہے او جو جسی اللہ تعالی تو باغی ہوندے جانے ہاں، رب دی عبادت تو غافل ہوندے جانے ہاں، تے میرے پیغمبر فرماندے نے صحابہ اللہ نے مینوں اینیاں نعمتاں نال نوازیا ہے کیوں نہ میں اپنے رب دا شکر گزار بندہ بن جاواں، کیوں نہ میں رب دی بہتی عبادت کرا، اللہ مینوں اینیاں نعمتاں نال نوازیا ہے تے مینوں چاہیے نہ زیادہ تو زیادہ رب دی بارگاہ وچ سجدے کریا کرا، اللہ دی بارگاہ دے اندر قیام کریا کرا، نبی پاک دی تنہائی ایڈی پیاری ہے، اللہ اکبر حضرات محترم غور کریا جے توجہ کریا جے، تسی بھی اپنی تنہائی بہتر بناؤ، راتاں ساریاں ساریاں تاش تے گزار دیندے جے، ساری ساری رات شراباں دے نشیاں وچ گزار دے جے، ساری ساری رات یاراں دیاں گپاں وچ گزار دے جے، ساری ساری رات اللہ اکبر دنیا دے فضول کماں دے اندر گزار دے جے، موبائل دے تے صرف کر دے جے، اللہ فرماتے نے والذین یبیتون لربہم سجدا وقیاما، مولا کریم فرماتے نے اللہ والیاں دیاں راتاں تاش کھیڑدیاں نہیں گزردیاں، شراب پیندیاں نہیں گزردیاں، فضول لغویات دے اندر نہیں گزردیاں، اللہ والیاں دیاں راتاں اللہ دی بارگاہ وچ قیام کردیاں گزردیاں نے، سجدے کردیاں گزردیاں نے، عبادت دے اندر گزردیاں نے، رب دا ذکر کردیاں گزردیاں نے، میرے پیغمبر دی تنہائی اور اے بھی جان دیو نہ ناروال دے باسیو کہ نبی پاک علیہ السلام ذاتی طور تے اللہ نے آپ نو معصوم بنا، آپ دا گناہ کوئی نہیں، پھر اتنے لمبے لمبے قیام قابلی کریا کر دے سن، سونیا یہ سچی پوچھے نا اللہ دے نبی ایڈے ایڈے لمبے قیام تیرے میرے غم وچ کریا کر دے سن، تیری میری فکر وچ کریا کر دے سن، اتنا فکر تے سکی ماں نوں اولاد دا نہیں ہوندا، اتنا فکر تے سکے باپ نوں ہی اپنے بچیاں دا نہیں ہوندا، جتنا فکر اللہ دے نبی تیرا میرا کریا کر دے سن، اللہ فرماندے نے فدا اللہ کا باقی النفس کالا آثارہم ان لم یؤمنوا بہذا الحدیث اسفا، فرمایا سونیا امت دا ایڈا بھی غم نہ کریا کر، اتنا بھی امت دے بارے نہ فکر کریا کر، انج لگدا ہے اس فکر دے اندر تو اپنے آپ کو نقصان پہنچا رہے گا، میرے نبی نو امت دا اتنا فکر لگیا ہوا ہے، امت دی ایڈی طرف لگی ہوئی ہے، حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم، میرے پیغمبر امت دی فکر رکھن والے نبی نے، اللہ اکبر، اللہ دلاسے دے رہے ہیں میرے پیغمبر نو، یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا، دلاسے والا دے رہے ہیں، سونا بیٹھ جا رب آکھے تے کدی تھوڑا آرام بھی کر لیا کر، انہاں اکھیاں وچوں ہنجواں دے کدی خالی جام بھی بھر لیا کر، تے اگوں رو کر یار جواب دیتا
میں تے کسے آرام نو جاندا نہیں ہے گناہگار امت دا غم ڈاڈا تائیوں سکھ دیاں نیند رماندا نہیں اللہ اکبر اللہ تعالی دلا سے دے رہے فرمایا یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا انا سنلقی علیک قولا ثقیلا ان ناشئۃ اللیل ہی اشد وطئا واقوم قیلا ان لک فی النہار سبحا طویلا واذکر اسم ربک وتبتل الیہ تبتیلا رب المشرق والمغرب لا الہ الا ہوا فاتخذہ وکیلا اللہ اکبر اللہ دلا سے دیندہ پہ آئے اللہ فرما میرے سونیا ساری ساری رات قیام اندر نہ گزاریا کر آرام بھی کریا کر میرے پیغمبر دیاں تنہائیاں عبادت والیاں ذکر والیاں دعاواں والیاں اسی تے کلے بہ جائیں نا اسی پروگرام بنانے پلان بنان لگ جانے فلاں دی عزت کنج پمال کرنی ہے فلاں دی غیرت کنج ڈاکہ مارنے ایدہ کاروبار کنج تباہ کیتا جا سکتا ہے اتنی دیا نسلہ کنج خراب کیتیاں جا سکتیاں نے انہوں برباد کنج کیتا جا سکتا ہے معذرت دینال ساڑیاں تنہائیاں حسد نل پریاں ہوئیاں تنہائیاں ساڑیاں تنہائیاں بغض والیاں تنہائیاں ساڑیاں تنہائیاں عداوتاں والیاں تنہائیاں اگر میرے پیغمبر دی تنہائی کی ڈی پیاری صحیح مسلم شریف دی روایت ہے میری تیری امی جان سیدہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے نبی پاک علیہ السلام دیا چونکہ بیعت وقت میرے پیغمبر دیا 9 بیویاں موجود سن تے اللہ دے نبی دی روٹی ہی نیوے اللہ دے نبی ایک بیوی کول ایک رات گزاریا کر دے اگلی رات دوسری بیوی کول گزاریا کر دے واریاں بڑھائیاں نے اللہ رب العالمین دے حکم دے نال تے آقا علیہ السلام دی زوجہ محترمہ ام المومنین امی عائشہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے ایک رات نبی پاک میرے کو آرام کرنا سی اللہ دے نبی شادی نماز پڑھنا واسطے گئے تے ذرا تاخیر دے نال واپس آئے میں لیٹ گئیاں بستر دے اندر آرام کر دی پئیاں تے نبی پاک بھی تشریف لے کر کے آگے میرے پیغمبر بھی بستر دے اندر لیٹے میرے پیغمبر نے گمان کیتا کہ عائشہ صدیقہ سوتی پئیے عائشہ صدیقہ آرام کر دی پئیے اما فرماتی ہیں میں سوتی نہیں سی میں جاگ دی پئی سی بس میں لاڑ دے اندر پیار دے اندر اللہ دے نبی مینوں بیدار کرنگے اللہ دے نبی پیار دے جملے بولنگے فرمایا میں اللہ اکبر لیٹی ہوئیاں تے نبی پاک علیہ السلام نے اچانک اٹھے حضور نے جوتا مبارک پہنے آنا تے اللہ دے نبی آہستہ آہستہ خرامہ خرامہ دھیرے دھیرے قدمہ دے نال حجرے وچوں باہر نکل گئے اما جی فرما دیا نے میں گھبرا گئی تے میرے دین اندر سوچ آئی عائشہ تو ستی رہ گئی انج لگدا ہے کہ اللہ دے نبی اج تینوں چھڈ کے کسے ہور بیوی کول آرام کرن پہ جاندے نے کسے ہور اہلیہ دے کول جانا چاہندے نے اما جی فرما دیا میں بھی اٹھیاں میں چادر لپیٹ لئی میں جانیاں ویکھاں تے صحیح اللہ دے نبی اج کیڑی بیوی کول آرام کرنا چاہندے نے اللہ اکبر اللہ دے نبی اگے اگے جا رہے نے اما فرما دیا میں پیچھے پیچھے جاندی پئیاں میرے پیغمبر کسے بیوی کول نہیں گئے ناروال دے عباسیہ نبی پاک دی امت نال محبت اپنی امت نال ایڈا پیار ہے اپنا نرم گرم بستر چھڑ کے اپنی خوبصورت تے لاڈلی بیوی چھڑ کے اے میرے پیغمبر رات دی تاریکی اندر تنہائی دے لمحات اندر پتہ ہے کتھے جاندے پے نے اللہ دے نبی چل دے بقی قبرستان وچ
پہنچ جاندے نے تے میرے پیغمبر رو رو کے اللہ کو دعاواں منگن لگ پے اللہ انہاں قبراں وچ ستیاں میرے امتیاں نو معاف کر دے اللہ انہاں قبراں وچ ستیاں میرے امتیاں تے رحم کر دے اللہ انہاں دے صغیرہ گناہ بھی معاف کر اللہ انہاں دے کبیرہ گناہ بھی معاف کر ناروال دے باسیا میرے پیغمبر دی تنہائی اللہ کو دعاواں کردیاں گزر دی پئیے کدی تو بھی اٹھیا ہے رات نو کدی تو بھی کلیاں بہ کے دعاواں کیتیاں نے اللہ اکبر اسی تے ماں باپ مر جان تے انہاں دیاں قبراں تے جا کے دعاواں نہیں کر دے ساڈے تے ماں باپ ٹر جان تے اسی انہاں واسطے دعاواں نہیں کر دے اللہ دے نبی تنہائی اندر اٹھے نے میرے پیغمبر رات دی تاریکی اندر بقیع قبرستان والیاں واسطے دعاواں کر دے پے نے کدی تو ہی بیٹھ جایا کر کدی تو ہی ٹائم کڈیا کر ہر ویلے موبائل تے ہی لگا رہنا ہے ہر ویلے دنیا دیاں گپاں دے اندر ہی لگا رہنا ہے ہر ویلے دنیا دے معاملات تے الجھیا رہنا ہے اے کدی کڈیا کر ٹائم تے کلا بیٹھ کے دعاواں کریا کر اللہ میرے والدین تے رحم کر دے اللہ میرے بہن بھائیاں تے رحم کر دے اللہ میرے رشتہ داراں محلے داراں تے رحم کر دے تو ہی دعاواں کریا کر اللہ کو انتظاماں کریا کر اللہ اکبر ویر قبر وچ پئی تیری ماں نو تیریاں دعاواں دی بڑی لوڑ ہے قبر وچ پے تیرے باپ نو تیریاں دعاواں دی بڑی ضرورت ہے ماں باپ نو دعاواں وچ یاد کریا کر بس دنیا چ ایسا الجھیا ہے کہ کدی تو ماں باپ واسطے بھی ٹائم نہیں کڈیا دعا کرن واسطے اللہ اکبر دعاواں کریا کر ماں پیاں واسطے تینوں ماں باپ دیاں محبتاں یاد نہیں آندیاں تینوں ماں باپ دا پیار یاد نہیں آندا او دن بھول گیا ہے جدوں تو گھروں نکلدا سی تے تیری ماں دعاواں دا آغاز کردی سی اللہ میرا پتر جاندا پیا ہے اللہ خیری جاوے تے خیری واپس آ جاوے اللہ میرے پتر نو تتی ہوا بھی نہ لگن دیویں اللہ میرے پتر نو کوئی نقصان نہ ہوئے اللہ جڑے کوئی دکھ میرے پتر دے مقدر وچ لکھے نہیں مولا میرے اتے آ جاون میرے پتر تے کوئی دکھ نہ آوے اللہ اینو کوئی صدمہ نہ پہنچے صبح گھروں نکلے آئے تے رات 11-12 بجے واپس آیا تے ماں ادوں بھی مصلے تے بیٹھ کے دعاواں کر دی پئی ہے اللہ صبح دا گیا تے اجے نہیں آیا اللہ میرا پتر خیری کر آ جاوے اللہ میرے پتر دیاں حفاظتاں کر دعاواں ہی کری جاندی ہے اللہ اکبر او ماں جی قبر اندر ہے تو دے واسطے دعا ہی کوئی نہیں کردا کدی باپ دی وفا بھی یاد کریا کر سارا دن مزدوریاں کردا رہیا ترکا تو بجریاں لاندا رہیا تے محنتاں کردا رہیا شام نو تھک کے گھر آیا ہن آرام کراں گا مینوں سکون مل جائے گا بیوی نے کھانا سامنے رکھ دیتا ہے اللہ اکبر جے پہلا ہی لقمہ توڑیا تے پوچھیا کرما والی ہے میرا عبداللہ نہیں پیا نظر آندا میرا عبد الرحمان نہیں پیا نظر آندا کہندی تسی کھانا کھا لو میں تانوں دسنیاں کیتھے گئے نے کہندا کھانا بعد وچ کھاواں گا پہلے دس میرے پتر کیتھے نے کہندی جے سچی پوچھو تے صبح دن میں نہ لڑ کے گھروں نکلے تے اجے تک واپس نہیں جے آئے تے باپ نو اپنیاں بھوکاں بھول گئیاں نے تھکاوٹاں بھول گئیاں نے اونے او بھی لقمہ واپس رکھ دیتا تے اٹھ کے ٹر پیا ہے اے میرے سر دے تاج کھانا تے کھا لو آدا کی کرنا تیریاں روٹیاں نو جے میرے پتر ہی مینوں نظر نہ آون کی کرنا میں ایسے لقمیاں نو جے میرے بیٹیاں دا چہرہ مینوں نظر نہ آوے میں نہیں کھانی روٹی باہر نکلیا تے کملیاں دی طرح کدی اونوں پوچھدا ہے کدی اونوں پوچھدا ہے کدی اودے کول سوال کردا ہے حاجی جی میرا عبداللہ تے نہیں ویکھیا مولانا میرے پتر عبد الرحمان نو ویکھیا جے ورنہ مسجد دے اندر آیا ہوئے تواڈے کول ظہر پڑھی ہے کہ نہیں پڑھی اثر ویلے آیا کہ نہیں آیا اے تیرے باپ دے حلق چوں لقمہ تھلے نہیں سی جاندا جے تو اونوں نظر نہیں سی آندا اج مٹی وچ پیا تے تیرے کول اتنا ٹائم ہی نہیں کہ تو اپنی دعاواں وچ یاد رکھے کدی بیٹھ جایا کر کلا تے کیا کر رب جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ولوالدي ربنا اغفر لي ولوالدي اللہ اے کہنا پیا ربا مینوں بھی نمازی بنا دے میری اولاد نو بھی نمازی بنا دے اللہ میریاں دعاواں قبول کر لے اللہ مینوں بھی معاف کر دے میری امی نو بھی معاف کر دے
اللہ مینوں بھی معاف کر دے، میرے ابو نوں بھی معاف کر دے، دعاواں کریا کر اللہ تعالی کولو۔ اللہ اکبر، اج انہاں گڈیاں تے کوٹھیاں تے دولتاں دے نشے اندر ماپے بھول گئے آئے، کدی یاد کریا کر اے گڈیاں آئیاں کتھوں نے، کوٹھیاں بنیاں کیویں نے، شہرتاں لبیاں کیویں نے۔ اوے دنیا تے ملے آ جو تینوں پروٹوکولے، اس کامیابی وچ ماپیاں دا رول ہے۔ دنیا تے ملے آ جو تینوں پروٹوکول ہے، اس کامیابی وچ ماپیاں دا رول ہے۔ گھر بھی آباد تے زندگی بھی شاد ہے، رب دے علاوہ نہیں تو کسے دا محتاج، کسے دا محتاج، اپنے بیگانے تیرے رہندے کول کولے، اس کامیابی وچ ماپیاں دا رول ہے، اس کامیابی وچ ماپیاں دا رول ہے۔ گڈیاں تے بہنا تے ایسیاں چ رہنا ہے، کام سارے اپنے تو نوکراں تو لینا ہے، کام سارے اپنے تو نوکراں تو لینا ہے، نوکراں تو لینا ہے۔ اللہ سونے جو جو دتا تیرے کنٹرول، اس کامیابی وچ ماپیاں دا رول ہے، تیری کامیابی وچ ماپیاں دا رول ہے۔ زندہ نے تے ادب کریا کر، فوت ہو گئے نے تے پھر دعاواں کریا کر۔ ماپیاں نو کسے بھی شے نال تولینا، اینا اگے کدی ویرا کوڑے بول بولینا، اچھے بول بولینا، ٹور گئے جے ماپے نئیوں لبنے، میٹھے میٹھے بولے، ٹور گئے جے ماپے نئیوں لبنے، میٹھے میٹھے بولے، تیری کامیابی وچ ماپیاں دا رول ہے، ماپیاں دا رول ہے۔ دعا کریا کر، دعا کریا کر۔ حضور فرماتے نے اللہ جنت دے اندر لوگاں دے درجات بلند کردا ہے، لوگ کہندے نے اللہ سونیا اسی تے فوت ہو گئے، اسی نیکی کیتی کوئی نہیں، درجے کیویں بلند ہوندے پے نے؟ تے اللہ فرماندے نے اے میرے بندے، اے میری بندی، جڑی نیک اولاد چھڑ کے آئے ہو، جڑیاں بیٹیاں دین پڑھا کے آئے ہو، جڑے پتر قرآن دے کاری بنا کے آئے ہو، او دعاواں کیتی جاندے نے، اسی تواڈے درجے ودائی جانے ہاں، او تواڈے واسطے انتظاماں کیتی جاندے نے، اسی تواڈے تے رحمتاں کیتی جانے ہاں۔ ویر نمازاں تے ویسے بھی پڑھنیاں نے، قرآن تے ویسے بھی پڑھنا ہے، مگر جدوں ماپے مر جان تے پھر ضرور نماز پڑھیا کرن۔ تیریاں نمازاں دی تیری امی نوں ہی بڑی لوڑ ہے، تیریاں تلاوتاں دی تیری ابو نوں ہی بڑی لوڑ ہے۔ اللہ اکبر، اپنے ماپیاں واسطے صدقہ جاریہ بڑھو، دعاواں وچ یاد رکھیا کر اپنے والدین نو۔ اج تو ماپیاں واسطے دعاواں کر، کل اللہ تیری اولاد وچوں کسے نوں تیرے واسطے توفیق دے چھڑے گا۔ کلا بیٹھ جایا کر تے دعا کریا کر۔ نبی پاک نے فرمایا جدوں کوئی بھرا کسے غیر اپنے بھرا دی غیر موجودگی دے اندر دعاواں کردا ہے تے فرشتے کہندے نے اللہ جو اپنے بھرا واسطے منگی جاندا ہے تو اینوں بھی عطا کر دے۔ اللہ بھرا واسطے خیر دا سوال کردا ہے تو اینوں بھی خیر عطا کر دے۔ اللہ اکبر، کلیاں بہ کے حسد نہ کریا کر، عداوت دیاں سوچاں نہ سوچیا کر، بلکہ خیر دیاں دعاواں کریا کر، اللہ کو برکتاں دیاں دے سوال کریا کر۔ نبی پاک علیہ السلام دی تنہائی میرے پیغمبر بقی والیاں واسطے دعا کر دے پے نے، انتجا کر دے پے نے۔ اللہ اکبر، اما فرما دیاں نے اللہ دے نبی دعا ختم کر کے چل پے، میں بھی تر پئی۔ اللہ دے نبی ذرا تیز چلے تے میں بھی تیز چلی تے جلدی نہ نہا کے بستر تے لیٹ گئی۔ حضور تشریف لے کر کے آئے تے آقا علیہ السلام نے میرے بدن تے ہاتھ رکھیا نا تے میری سانس پھلی ہوئی سی۔ آقا فرماتے نے عائشہ کی گل ہے، سانس کدی تیری چڑھی ہوئی ہے؟ اما فرما دیا میں گل نو بدلن دی کوشش کی تھی، یعنی چھپان دی کوشش کی تھی،
سی اللہ دے نبی کوئی گل نہیں آقا فرماندے نے عائشہ مینوں سچی سچی دس دے نہیں تا میرا رب مینوں آپ دس چھڈے گا عائشہ مینوں صحیح سی گل دس نہیں تا مینوں رب نے آپ دس دینی اما فرما دیا پھر میں دسیا سونیو میرے دین گمان آیا کہ تسی مینوں چھڈ کے کسی اور بیوی کول جاندے پیو آقا فرما دے نے عائشہ کی سمجھنی ہے کہ اللہ تے اللہ دا رسول تیرا حق مارے گا نا عائشہ انج نہیں کدی بھی سوچنا اے لوکاں دیاں بیٹیاں دے حق مارن والے ہو لوکاں دیاں بیٹیاں نال ظلم کرن والے ہو نبی پاک دے جملے تے غور کرو کی سمجھنی ہے کہ اللہ دا رسول تیرا حق مارے گا نا عائشہ انج کدی نہیں ہو سکتا میں جدوں آرام کرن لگا نا تے مینوں جبرائیل کہن لگا اللہ دے نبی سون دا ٹائم نہیں بکی والیاں واسطے دعاواں کرن دا ٹائم تے میں اٹھ کے ٹر پیا آہستہ قدماں نال تاں گیا کہ میری بیوی دے آرام وچ خلل نہ پیدا ہو جائے اسی دے گھر آ کے چھاتی چک لینے آ سر تے فرمایا آہستہ قدماں نال تاں گیا کہ میری بیوی بے آرام نہ ہوئے دی نیند خلل نہ پے جائے کتنا سونا اخلاق میرے پیغمبر دا صلی اللہ علیہ وسلم اللہ اکبر نبی پاک علیہ السلام دی خلوت دعاواں والی سی ایک دن امی عائشہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے انج حضور تشریف لے کر کے آئے میرے حجرے اندر ہسدے چہرے نال مسکراندے چہرے نال تے میں آکھیا سونےو سدا مسکراندے رہو اج بڑا پیارا تہاڈا موڑ ہے اللہ دے نبی مینوں کوئی دعا ہی دے چھڈو میرے واسطے دعا ہی کر چھڈو تے نبی پاک علیہ السلام نے ماں عائشہ صدیقہ نو دعاواں دتیاں سنیا جے کڈی پیاری دعا آقا فرماندے نے اللہ سونیا عائشہ صدیقہ دے پچھلے گناہ بھی معاف کر دے اللہ میری عائشہ دی اگلے گناہ بھی معاف کر دے اللہ میری عائشہ دے ظاہری گناہ بھی معاف کر دے میری عائشہ دے باطنی گناہ بھی معاف کر دے امی عائشہ فرماندیاں نے ایڈی پیاری دعا ایڈی سونی دعا ایڈی قیمتی دعا نبی پاک دیتی کہ میں خوش ہو گئی تے خوشی دے اندر نبی پاک دی گود وچ لیٹ گئیاں تے اللہ دے نبی فرماندے نے عائشہ انج لگدا ہے میری دعا تینوں بڑی پسند آئی ہے بڑی پیاری لگی ہے فرمایا اللہ دے نبی دعاواں تسی دیو تے مینوں کیوں نہ پیاریاں لگن تہاڈی دعا پھر دعا ایڈی پیاری اللہ میرے پچھلے گناہ بھی معاف کرے اگلے گناہ بھی معاف کرے یعنی جڑے اجے میں کیتے ہی نہیں اللہ اکبر میرے کو ہو جانے سیاں غلطیاں تے او بھی رب معاف کر دے وے ظاہری بھی باطنی بھی گناہ معاف کرے مینوں اور کی چاہیدا ہے تے آقا فرماندے نے عائشہ تو سن کے اج خوش ہوندی پئی ہے والذی نفسی بیدہ مینوں اللہ دی قسم ہے اے دعا تے میں اپنی ہر نماز اندر پوری امت واسطے منگدا رہنا وا امتیا ویخ میرے نبی دیاں تنہائیاں تیرے واسطے دعاواں کردیاں گزردیاں نے میرے پیغمبر تہجد پڑھ دینے تے تیرے واسطے دعاواں کردے نے میرے پیغمبر نماز عشاء پڑھ دینے تے تیرے واسطے دعاواں کردے نے حضور نفل پڑھ دینے حضور فرض پڑھ دینے امت واسطے دعاواں کردے نے اللہ اکبر توجہ کریا جے غور کریا جے تے ساڈا نبی پاک نال کنا پیار ہے اللہ دے نبی کدی غارہ اندر کدی یارہ اندر امت واسطے دعاواں کر دے تے سانو تے ایڈی بھی توفیق نہیں نا اسی تے کدی کلیاں بہ کے نبی پاک دی ذات تے 10 مرتبہ درود پڑھن دی بھی زحمت نہیں کیتی صبح 10 واری درود پڑھیا کر شام نو 10 واری درود پڑھیا کر او یار نبی پاک ایڈیاں وفاواں کردے رہے تیرے نال تے تو اللہ دے نبی تے درود بھی نہیں پڑھدا اللہ اکبر میں دنیا دے اعتبار نال ویکھاں نا تے مینوں تو بڑا سمجھدار نظر آنا ہے بڑا چنگا نظر آنا ہے دنیا دے معاملے دے اندر اللہ اکبر توجہ کریا جے غور کریا جے میں دنیا دے معاملات اندر ویکھنا وا تے مینوں تو بڑا چنگا نظر آنا ہے میں ویکھیا چٹی داڑھی والا بابا اپنی اولاد نو بٹھا کے سباب دی نصیحت کردا پیا ہے پتر میں مر وی جاواں نا فلاں بندے دا ادب کریا جے فلاں بندے دا کہنا منیا جے بابا جی ایڈی او دی تابعداری قابلی سکھاندے وے توجہ کریا جے میں بڑی قیمتی گل کرن لگا وا اللہ اکبر ایڈی تابعداری قابلی سکھاندے پے جے تے بابا کہن لگا پتر اسی خاندانی بندے ہاں تے خاندانی بندے احسان فراموش نہیں ہوندے میں اپنی اولاد نو تاں سمجھاندا پیا وا کیونکہ وہ بندہ مصیبت دے وقت ساڈے کم آیا سی تے جڑے بندے اوکھے
ਔਖੇ ਵੇਲੇ ਕੰਮ ਆਣਾ ਉਹਨਾਂ ਬੰਦਿਆਂ ਦੇ ਅਹਿਸਾਨ ਨਹੀਂ ਭੁਲਾਣੇ ਚਾਹੀਦੇ। ਬਾਬਾ ਜੀ ਬੜੀ ਚੰਗੀ ਗੱਲ ਹੈ, ਬੜੀ ਚੰਗੀ ਨਸੀਹਤ ਕੀਤੀ ਜੇ। ਮੇਰਾ ਵੀ ਦਰਦ ਦਿਲ ਸੁਣ लो। अल्लाहु अकबर। ऐ मेरे बुजुर्गो ओ जिहड़ा दुनिया दी किसी आम मुश्किल दे अंदर एक बार तुहाडे काम आया, तुसी अपनी औलाद दी नौकर बनाउण नूं तैयार हो गए हो ते कदी सोचिया जे मेरा नबी उदों तेरे काम आएगा जदों कोई नहीं आएगा। अल्लाह दे नबी उदों तेरे दुख वंडाणगे जदों कोई नहीं वंडाएगा। लिहाजा मेरे मुसलमान भाइयों कदी औलाद नूं इस बाप दी भी नसीहत करिया करो, पुत्र मरदे मर जाया जे अल्लाह दे नबी दी नाफरमानी कदी ना करिया जे, हुजूर दी हुक्म अदूली कदी ना करिया जे। मेरे पैगंबर एडा प्यार करदे सन तेरे मेरे नाल। आका फरम एक दिन नबी पाक रात दी तन्हाई दे अंदर अल्लाह दे नबी कुरान पढ़िया ते नबी पाक ज़ारो की तार रोई जांदे ने। कायनात दे रब ने जनाबे जिब्राइल नू कलाया, फरमाया पुछ मेरे पैगंबर नू इतना कादे लई रोंदे पे ने। हजरत जिब्राइल अलैहिस्सलाम ने पूछया अल्लाह दे नबी क्यों रोंदे हो? फरमाया जिब्राइल उम्मत दा गम मैनू खादी जांदा है, उम्मत दी फिक्र लई जांदी है। मैं कुरान पढ़ना वा वेखना वा पहलियां कौमां अल्लाह ने किसे ते पत्थरां दी बारिश कीती, अल्लाह ने कईयां दी बस्तियां नू ज़मीन विच गरक कर दिता, कईयां दी शक्लां ही बदल छड़ियां। जिब्राइल मेरी उम्मत बड़ी गुनाहगार है, मेरी उम्मत दा की बनेगा, इन्हां ते भी अजाब ना आ जावे। ते हजरत जिब्राइल ने दसिया कायनात दे रब्बा तेरे नबी नू ते उम्मत दी फिक्र लगी हुई है। अल्लाहु अकबर। आपां कल्ले बह के आने लोकां नू बर्बाद किंज करना है ते अल्लाह दे नबी कल्ले बह के रोंदे ने अल्लाह मेरी उम्मत नू जहन्नम तो आजाद किंज करना है, अल्लाह मेरी उम्मत नू जन्नत दा दाखला किंज देना है। अल्लाहु अकबर। ते अल्लाह ताला फरमाते जिब्राइल मेरे सोने नबी नू कह दे वाला सऊफा युती का रब्बू का फतरदा, एडा गम ना करी उम्मत दा, असी वादा करने आ उम्मत दे मामले च असी अपने सोने नबी नू राजी कर छड़ांगे, असी खुश कर छड़ांगे। मेरे पैगंबर दियां तन्हाइयां उम्मत वास्ते दुआवां करदियां गुजर जांदियां सन। एडी प्यारी तन्हाई ओए वद के नबी जी तू गम खार कौने, वद के नबी जी तू गम खार कौने, किसे नाल करदा इंज प्यार कौने, वद के नबी जी तो गम खार कौन। गल सुनने वाली जे प्यार मोहब्बत वाली गल। अल्लाहु अकबर। लब मेरे चुप है इशारे नहीं करदा, लब मेरे चुप है इशारे नहीं करदा। वफावानू पुछ लो वफादार कौन, वद के नबी जी तो गम खार कौन। अल्लाहु अकबर। मेरे आका करीम दी तन्हाई एडी पाकीज़ा ते मुबारक तन्हाई है। हजरत अब्दुल्ला बिन मसूद हजरत अब्दुल्ला बिन अब्बास रज़ी अल्लाह तआला अन्हु बयान करदे ने, फरमांदे ने मैनू शौक सी कि मैं नबी पाक दी रात दी इबादत वेखनी है, खलवत दी इबादत वेखनी है। अल्लाहु अकबर। अपने अपने शौक दी गल है। साडे बच्चियां नू शौक फिल्मां वेखण दे, ड्रामे वेखण दे, मौसीकी सुनन दे, पार्कां ते जाण दे, क्रिकेट दे मैच वेखण दे। हजरत अब्दुल्ला बिन अब्बास छोटे बच्चे शौक नबी पाक दी खलवत दी इबादत वेखण दा है। अल्लाहु अकबर। फरमांदे मैं अपनी खाला सैयदा मैमूना रज़ी अल्लाह तआला अन्हा नू आखिया खाला जी मैं नबी पाक दी रात दी खलवत दी इबादत वेखणी है। खाला जी कहन लगियां बेटा जिस रात नबी पाक मेरे हां आराम करनगे उस रात तुसी भी साडे मेहमान बन जाया जे। इतला लबी अज नबी पाक खालम दे आराम करनगे, मैं भी आ गया वेखा नबी पाक दी रात दी इबादत। फरमाया मैं घर दे अंदर ते नबी पाक अलैहिस्सलाम दा मामूल सी इशा दी नमाज दे बाद अगर अल्लाहु अकबर कोई जनाब दीनी मजलिस कोई दीनी प्रोग्राम कोई सवालो जवाब दी नशिस्त नहीं ते मेरे पैगंबर फिर जल्दी इशा तो बाद सो जाया करदे सन। असी ते एवें 2:30 बजे तक मोबाइल ते जागदे रहने अल्लाह दे नबी इशा तो बाद जल्दी सो जाया करदे सन। मेरे पैगंबर तशरीफ ले आए।
آپ نے 4 رکعت نماز ادا کی کر اندر تھوڑی دیر اپنی اہلیہ دے کول بیٹھے حال چال دریافت کیتا اور انہاں کوئی پیار دیاں گلاں کیتیاں پھر میرے پیغمبر لیٹ گئے اللہ دے نبی آرام کرن لگے سنی نبی پاک دی تنہائی حضور دی خدمت کیسی حضرت عبداللہ بن عباس فرماندے نے میں خیال کیتا اللہ دے نبی کدوں عبادت دا آغاز کرن گے میرے پیغمبر رات نو اچانک بیدار ہوئے نے اچانک اٹھ کے بیٹھ کے نبی پاک تے اللہ دے نبی اپنی انگلاں دے نال اپنی اکھاں منن لگ پے نیند دا غلبہ دور کرن لگ گئے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام اٹھ کے بیٹھے نا تے آقا پتہ کی کیتا ہے میرے پیغمبر نے سورہ آل عمران دیاں 10 آیتاں تلاوت کیتیاں میرے پیغمبر قرآن پڑھن لگ گئے جڑا تو فجر ویلے کدی نہیں نہ پڑھیا اللہ دے نبی رات اچانک اٹھ کے پڑھن لگ گئے جڑا تو ظہر ویلے کدی نہیں نہ پڑھیا میرے پیغمبر رات نو اچانک اٹھے تے قرآن پڑھن لگ گئے اللہ اکبر حضرات محترم جڑا تو پورے سال اندر کر پیا چن غلافہ دے اندر ٹکیا آج تک نہیں کھولیا میرے پیغمبر رات نو اٹھے نے تے اللہ دے قرآن دی تلاوت شروع کر دیتی ہے اللہ اکبر ویر تم ہی رب دا قرآن پڑھیا کر بڑی معذرت دے نال اسی نہ سون لگے ہاں رب نو یاد کرنے ہاں تے نہ اٹھن لگے ہاں رب نو یاد کرنے ہاں ساڈے جوان ساڈیاں بیبیاں رات نو فلماں ویندے ہی سو جاندے ڈرامہ چل رہا ہے موبائل تے آپ سو گے نے چل رہا ہے موسیقی چل رہی ہے سو گے او بھائی پتہ بھی ہے بھی صبح اٹھنا ہی اے سونے والے رب کو راضی کر کے سو کیا خبر کہ تو اٹھے نہ اٹھے صبح کو اور کیا خبر کہ تیری صبح ہی ہو نہیں کیا خبر کہ تو صبح کو ہو زیر زمین تیری آنکھی قبر جا کھلے بھی میں نہ بنیا کی ویکھدا نہیں راتی چنگا پلا ستا سی صبح اٹھیا ہی نہیں زندگی دا کو پتہ ہے نہ سون لگے اللہ نو یاد کرنا ہے نہ اٹھن لگے نبی پاک آئے نے آپ نے نفل پڑھے نے آپ نے ذکر و اذکار کیتا ہے سو گئے اچانک بیدار ہوئے آپ تے اچانک اٹھ جائیے تے پہلے گانا کڑنے ہیں بھی پکھا چلایا کنے دروازہ کنے کھٹکایا کنے میں نو ڈسٹرب کیتا ہے تو یا پھر ستے اٹھیے تے پہلے سوٹا لانے ہیں سگڑ چوک کے تو کئی بابے پھر کئی ماشاءاللہ نسوار پٹھان بھی ہوندے تے کئی بابے حکم مانگ رہے ہوندے کئی اٹھ کے گانا کٹ رہے ہوندے او میرے بھائیو نبی پاک علیہ السلام اللہ دا قرآن پڑھ دے سن ذکر و اذکار کر کے اٹھ دے سن آپ فرمان دے سن الحمدللہ الذی آیانا بعد ما اماتنا و الیہ النشور اللہ تیرا لاکھ وار شکر ہے تو میں نو موت دے بعد پھر زندگی عطا کر دیتی یاد کریا کر اپنے رب نو نبی پاک اٹھے قرآن پڑھن لگ پہ تمہیں قرآن پاک پڑھیا کر قرآن نال یاریاں دا قرآن پاک نو اپنا اٹھنا بچھونا بنا لے اللہ اکبر میرے استاد محترم بابا جی یحییٰ رسول نگری رحمہ اللہ سائیوال والے اکثر کیا کردے سن لوگوں اگر تسی رب نال گلاں کرنیاں ہون پھر نماز پڑھیا کرو یہ رب دیاں گلاں سننیاں ہون پھر قرآن پڑھیا کرو قرآن پڑھیا کرو اللہ اکبر آؤ ذرا توجہ کریا جے غور کریا جے قرآن دلان دے زنگ اتارے قرآن دلان دے زنگ اتارے ڈوبے ہوئے بیڑ تارے نال سانو واجاں مارے نہیں لوڑا کدرے جان دیاں گلاں جے رب نال کرنیاں نے آیتاں پڑھ لو قرآن دیاں آیتاں پڑھ لو قرآن دیاں حافظو قاریو دین پڑھنے والے ہو قرآن پڑھنے والے ہو اور میری ماں بہنوں قرآن دی تعلیم حاصل کرنے والی ہو بہنوں تسی بھی سن لو توجہ نال اللہ اکبر قرآن رحمت دا خزانہ ساڈی بخشش دا بہانہ قرآن پڑھنا تے پڑھانا قرآن سکھنا تے سکھانا اے رام جنت جان دیاں
گلاں جے رب نال کرنیاں نے آیتاں پڑھ لو قرآن دیاں قرآن پڑھ لو شان پتہ کی لبے گا حشر دے ہاڑے حافظانو رب نے سونا تاج دینے جنتاں وچ کاریانو رب نے وکھرا راج دینے پڑھ دے جاؤ چڑھ دے جاؤ پڑھ دے جاؤ چڑھ دے جاؤ لٹو رحمتاں رحمان دیاں گلاں جے رب نال کرنیاں نے آیتاں پڑھ لو قرآن دیاں نبی پاک علیہ السلام دے صحابہ میں قربان جاواں حضرت عبداللہ بن عباس بیان کر دے حضور اٹھے آپ نے قرآن پاک کی تلاوت کی اللہ دے نبی پھر آرام کرن لگ پے میرے پیغمبر پھر لیٹ گئے پھر نبی پاک پچھلی راتی اٹھے نبی پاک پھر عبادت واسطے کھڑے ہوئے ماشاءاللہ اہلاً سہلاً مرحبا نعرہ تکبیر شان محمد مصطفیٰ حضرت مولانا قاری محمد بلال باز صاحب حضرت مولانا قاری محمد الیاس مدنی صاحب ماشاءاللہ اہلاً سہلاً مرحبا توجہ فرمایا جے نبی پاک علیہ السلام دی خلوت میرے پیغمبر دی تنہائی کیسی مبارک سی آقا علیہ السلام رات نو پھر آرام کرن لگ گئے پھر پچھلی راتی اٹھے اینج دیوار دے نال پانی دا مشکیدہ لٹکے آیا ہے حضرت عبداللہ فرماتے نے نبی پاک نے وضو بنایا حضور نماز تہجد پڑھن لگ گئے میں بھی وضو کر کے جلدی نال نبی پاک دے کول جا کے کھڑا ہو گیا نماز واسطے اللہ دے نبی دی سجی سائٹ کھبی سائٹ تے کھڑا ہو گیا میرے پیغمبر نے میرے سر تو پکڑیا اور میں نے اپنی سجی سائٹ تے کھڑا کیتا اللہ دے نبی تہجد دی نماز پڑھی میرے پیغمبر نے دو دو کر کے رات دی نماز پڑھی دو دو رکعتاں کر کے پڑھ دے گئے آخر تے نبی پاک علیہ السلام نے ایک رکعت یعنی ایک وتر پڑھیا حضرات محترم اے نبی پاک دی خلوت دی عبادت ہے تنہائی دی عبادت ہے حدیثاں سنیا کرو کچھ درس بھی لے لیا کرو حدیثاں سنیا کرو کچھ پیغام بھی نوٹ کر لیا کرو اس حدیث دے اندر سانوں بہت سارے مسائل تو آگاہی ہوندی ہے حضرت عبداللہ فرماتے نبی پاک وضو کر کے نماز واسطے کھڑے ہو گئے آپ نے نماز شروع کر دی تھی میں بھی نماز واسطے دوڑیا تے نبی پاک دے نال کھڑا ہو گیا اللہ اکبر پہلا مسئلہ پتہ کی سمجھ آیا مسجد دے اندر کلا بندہ نماز پڑھدا پیا ہے تسی بھی وضو کر کے آ گئے ہو اللہ اکبر دے نال کھڑے ہو جاؤ انہوں اشارہ کرو بھائی تو امام بن جا انج بھی جماعت ہو سکتی ہے انج بھی نماز پڑھی جا سکتی ہے دوسرا مسئلہ کیا لویا حضرت عبداللہ فرماندے میں نبی پاک دے نال کھڑے ہو کے نماز پڑھی یعنی جدوں دو بندے جماعت کران گے ادو مقتدی پیچھے نہیں کھڑا ہوئے گا نال امام دے کھڑا ہوئے گا تیسرا مسئلہ کیا لویا حضرت عبداللہ فرماندے میں نبی پاک دی کھبی سائٹ تے کھڑا سی اللہ دے نبی میرے سر تو پکڑ کے سجے پاسے کھڑا کیتا تیسرا مسئلہ لویا جدوں دو بندے نماز جماعت کران گے امام کھبی سائٹ تے کھڑا ہوئے گا مقتدی سجی سائٹ تے کھڑا ہوئے گا چوتھا مسئلہ کیا لویا نبی پاک علیہ السلام نے اللہ اکبر رات دی نماز جڑی ہے وہ دو دو رکعتاں کر کے نماز پڑھی ہے اللہ اکبر پنجواں مسئلہ کیا لویا نبی پاک نے آخر تے ایک رکعت پڑھی ہے یعنی اللہ دے نبی ایک وتر بھی پڑھیا کرتے سن لہذا مسئلہ کہ اہل حدیث دی اکالیت ثابت ہوئی ایک وتر پڑھنا نبی پاک دی سنت ہے حضرات محترم رات دی عبادت میرے پیغمبر دی حضرت عبداللہ رضی اللہ عنہ بیان کر دینے اے دے بعد پھر نبی پاک آرام کرن لگ گئے پھر میرے پیغمبر سو گئے پھر فجر دا ٹائم ہویا ہے تے دروازے تے دستک ہوئی حضرت بلال رضی اللہ عنہ فرماندے اللہ دے نبی نماز دا ٹائم ہو گیا ہے کیونکہ میرے پیغمبر نے حضرت بلال دی ڈیوٹی لائی ہوئی ہے جدوں فجر دا ٹائم ہو جائے نا بلال مینوں ذرا اٹھا دیا کر بندہ تھکیا بعد دفعہ نہیں اٹھیا جاندا ڈیوٹی لائی میرے پیغمبر نماز دا ایڈا فکر ہے اللہ دے نبی نو نماز دی ایڈی تڑپ ہے بلال مینوں اٹھا دینا ہے اللہ دے نبی ڈیوٹی لائی تے ساڈے بندے ڈیوٹی پتہ کی لا رہے ہوندے رات نو سون لگا میں ہن سون لگا تے مینوں جڑے بندے نے 11 وجے تو پہلے اٹھایا نا تے میرے تو پیڑا بندہ کوئی نہیں تے تاڈے تو پیڑا ہے بھی کوئی نہیں پھر ڈیوٹی لاندا پیا یہ چھوٹا جا مسئلہ نہیں نے
علامہ ابن باز رحمہ اللہ سعودی عرب دے مفتی اعظم گزرے نے انہاں فتویٰ دیتا اس بات تے جیڑا بندہ رات نو سون لگے اپنی بیوی نو بہن نو گھر والے نو آرڈر دے رہا ہے میں سون لگا تے مینوں اینے بجے تو پہلے کوئی نہ اٹھائے خبردار، تے اس درمیان فجر دی نماز ضائع ہو رہی ہے، علامہ صاحب فرماندے نے اس سے حالت مر گیا تے کفر دی حالت مرے گا سیدھا جہنم میں جائے گا، کیوں بھی اللہ تعالیٰ دا حکم ہے اٹھ کے فجر پڑھنی ہے، انہیں اللہ دے حکم دے خلاف حکم دیتا ہے بھی میں نہیں پڑھنی۔ لہذا میرے مسلمان بھائیو نماز پڑھیا کرو۔ اللہ دے نبی پھر اٹھے، میرے پیغمبر نے 2 رکعت نماز پڑھی، فجر دیاں 2 رکعتاں پڑھیاں۔ نبی پاک علیہ السلام دا معمول ہے کہ اللہ دے نبی فجر دیاں اللہ دے نبی نفلی نماز زیادہ تر حجرے دے اندر گھر پڑھیا کردے سن اور فرض مسجد دے اندر پڑھیا کردے سن۔ تسی بھی انج دا معمول بناؤ، کچھ نہ کچھ نماز دا حصہ گھر ضرور پڑھیا کرو، ایدے وچ گھر والے نوں ترغیب ملدی ہے، تانوں ویکھ کے بچے بھی پڑھن گے، بیٹیاں پڑھن گیاں، بیٹے پڑھن گے، تہاڈی بیوی بھی پڑھے گی، نالے تانوں پتہ لگے گا یہ پڑھدے نے کہ نہیں پڑھدے۔ اللہ اکبر، گھر بھی معمول بناؤ۔ آقا فرماندے لوگو اپنے گھراں نوں قبرستان نہ بناؤ، ایتھے نماز پڑھیا کرو، ایتھے قرآن پڑھیا کرو۔ نبی پاک علیہ السلام دا معمول ہے میرے بھائیو فجر دی نماز ضرور پڑھیا کرو، پابندی نال پڑھیا کرو۔ نبی پاک علیہ السلام نے فرمایا اے فجر دیاں جڑیاں 2 رکعتاں نے، 2 جڑے نفل نے ایڈے قیمتی نے، زمین و آسمان دے سارے خزانے مل جانا انہاں 2 نفلاں دا مقابلہ نہیں کر سکدے، ایڈے قیمتی 2 نفل نے۔ تے اندازہ کرو نفل ایڈے قیمتی نے تے فرضاں دا کی عالم ہوئے گا۔ ساڈے بندے ماشاء او بندے نے لٹھے دا سوٹ پایا تے بازار وچ پہ جاوے، ایک بندہ ملیا انہیں کہا چوری جی راتی تانوں محنت کیتی سی ساڈا کام کرایا تے تسی فون ہی نہیں سنیا۔ انہیں کہا کدوں کیتا ہی بھائی؟ کہنا موبائل ویکھو تو 15-20 کالاں تے ہس کے کہنا تو کملا ہے کیوں جی فون نہیں آیا؟ اے فون آیا تے تینوں پتہ نہیں میں چودھری آدمی نواب آپا راتی 2:30 بجے سوئیندا ہے تے سویرے 11 بجے اٹھی دا، تو مینوں 7 بجے فون کردا رہا۔ اچھا جی تسی چودھری ہو؟ ہاں جی اسی چودھری۔ میں دساں تسی کڈے وڈے چودھری ہو؟ تسی جان بوجھ کے فجر دی نماز ضائع کیتی، شیطان تہاڈے منہ تے پیشاب کر گیا، تسی ایڈے وڈے چودھری ہو، اے تہاڈی حیثیت ہے۔ اچھا ایمانداری نال دسو شیطان تو بھی کوئی گندی شے ہے ناپاک پلیت لعنتی کوئی ہے؟ تے شیطان دی بھی نجاست جڑے بندے دے منہ تے صبح صبح پے گئی ہے، اینوں کوئی برکت لبے گی کتوں؟ ایدا بھی کوئی خیر حصہ ہوئے گا؟ لہذا میرے مسلمان بھائیوں نماز دی پابندی کریا کرو۔ نبی پاک علیہ السلام دی خلوت عبادت والی حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ بیان کر دینے آخری باتاں میرا سلام ہے۔ نبی پاک علیہ السلام دے صحابی حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ بیان کر دے میں ایک دن نبی پاک دی رات دی تنہائی دی عبادت ویکھی میرے پیغمبر دی، اللہ دے نبی تہجد پڑھ رہے، میں بھی نال کھڑا ہو گیا پڑھنے واسطے۔ اج سونے نبی دے نال نماز دا لطف اٹھانا تے میں پڑھن لگ گیا، اللہ دے نبی سورۃ الفاتحہ پڑھی، اگے اللہ دے نبی نے سورۃ البقرہ دا آغاز کر دیتا، میرے پیغمبر سورہ بقرہ پڑھن لگ گئے۔ میں سوچیا حذیفہ اج اللہ دے نبی قرآن پاک دی سب تو بڑی سورت پڑھن لگ گئے نے، کم از کم سونے نبی 100 آیتاں تے پڑھن گے، مگر اللہ دے نبی 100 آیتاں تو اگے لنگ گئے، اللہ دے نبی زیادہ آیتاں پڑھن لگ پے۔ میں آکھیا ہن 200 آیتاں پڑھن گے، اللہ دے نبی 200 تو بھی اگے لنگ گئے، میرے پیغمبر نے پوری سورت پڑھی۔ میں کیا ہون رکوع وچ جان گے، پر اللہ دے نبی نے سورۃ النساء دا آغاز کر دیتا، او بھی بڑی بڑی سورت اللہ دے نبی نے او بھی پوری پڑھ دیتی۔ میں کیا ہون رکوع جان گے، اللہ دے نبی نے سورہ آل عمران دا آغاز کر دیتا، او بھی بڑی بڑی سورت اللہ دے نبی نے او بھی پوری پڑھ چھڑی۔ میرے پیغمبر نے رات دی نماز اندر، تنہائی دی نماز اندر، خلوت دی نماز اندر میرے پیغمبر 1 رکعت اندر 5 پاریاں تو بھی زیادہ قرآن پاک دی تلاوت کیتی ہے۔ کوئی ہے ہی زندگی چ ایک نماز انج دی جڑی انج دی تسکین نال پڑھی ہوئے، انج دی محبت نال آجی نال پڑھی ہوئے؟ میرے پیغمبر نے ایڈی لمبی نماز پڑھی۔ حضرت حذیفہ فرماندے نے نبی پاک رکوع چلے گئے تے آپ دا رکوع بھی قیام جڈا سی، سجدہ بھی قیام جڈا سی، ایڈی لمبی نماز، ایویں پیر نہیں سی سج جاندے، اتنے لمبے لمبے قیام نبی پاک کریا کر دے۔ تے ساڈی نماز
اسی نماز پڑھنا آئیے تو دکان دا حساب کر کے ٹر جانے، اسی نماز پڑھنا آئیے تو انج سجدے کرنے ہیں جی میں کوا زمین تے ٹھونگے مار دے۔ او بھائی نماز تے اطمینان والی ہوندی، ایسی نماز بد دعا کر دی اللہ نے مینوں برباد کیتا تو اینوں برباد کر دے۔ نماز پڑھیا کرو اطمینان نال، سکون نال۔ صحابی رسول نے نبی پاک دے سامنے نماز پڑھی، حضور دے سامنے، تو واپس آ کہندا السلام علیکم یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فرمایا نماز پڑھیو، ارجع فصلی فانک لم تصلی، واپس جا نماز پڑھ کے۔ تو صحابی تم ہی صدقے جاواں، انہیں یہ نہیں آکھیا اللہ دے نبی تواڈے سامنے تا پڑھی۔ صحابہ دی زندگی چ گل ہی نہیں چونکہ چنانچہ اگر مگر سمعنا واطعنا۔ جس بندے نو صحابہ نال پیار نہیں، سانو دے نال کوئی سروکار نہیں، سانو دے نال کوئی سروکار نہیں۔ تن من دن سنی آقا تو لٹا گئی، دنیا دے وچ اچے مرتبے پا گئے، مرتبے پا گئے، جیڑا اینا جانی سارا تو نثار نہیں، سانو دے نال کوئی سروکار نہیں، سانو دے نال کوئی سروکار نہیں۔ صحابی واپس مڑے آقا کہہ رہے نے نہیں پڑھی ہونی، پڑھی ایک مرتبہ، دو مرتبہ، تین مرتبہ۔ اللہ دے نبی فرماندے نے تو کوئی نہیں پڑھی، صحابی نو سمجھ آ گئی، پڑھی جانا وا ناقص پڑھی جانا وا، آ کے کہندا اللہ دے نبی مینوں آمدی انج دی ہے، تسی دسو میں کنج دی نماز پڑھا؟ تے آقا علیہ السلام فرماندے نے حتی تطمئن قائما، حتی تطمئن راکعا، حتی تطمئن ساجدا، قیام کرنا ہے اطمینان نال، رکوع کرنا ہے اطمینان نال، سجدہ کرنا ہے اطمینان نال، انج دی نماز پڑھنی ہے۔ نبی پاک دی تنہائی دی انج دی نماز سی۔ ساڈے بندے امام 8 منٹ والی نماز 10 منٹاں پڑھا دیتے، اگلی نماز تے امام دی چھٹی ہوندی، اسی نہیں پڑھنی ہے پیچھے بڑی لمبی نماز پڑھاوندا ہے۔ اے ہن رمضان آ رہے ہیں تو کمیٹیاں بہ رہی ہیں، پھر ہن حافظ رکھنا ہے آپا مسجد وچ، تے بابے ساڈے تگڑے نے، بابے آندے نے بھائی حافظ ہونے آنا جنوں قرآن یاد ہوئے اسی پورا سننا ہے، تے منڈے اورا پرا میرے ورگے ویکھ رہے ہوندے نے انہیں پورا سننا ہے نا، تے تو پھر گل سنو جی حافظ پہ لے آنا تو کوئی تگڑا لے آؤ جڑا انج لا لا سٹے، ذرا بجلی وانگ چلدا ہوئے، تو کی فائدہ ایسی نماز دا؟ کی فائدہ بھی سمجھ ہی نہ ہے کی پڑھی جاندہ کی کہ یعلمون تعلمون، یہ کیڑی عبادت ہے؟ او بھائی کوئی فرض نہیں بھی پورا قرآن سننا ہے، تھوڑا سن لو پر اطمینان نال، سکون نال نماز ہوندی ہے، یہ کیڑی نماز؟ میرے پیغمبر نے رات دی ایڈی لمبی نماز پڑھیے، اللہ اکبر، اللہ تائیں تے کہندے نے یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا۔ میرے پیغمبر ایڈی لمبی نماز پڑھیا کر دے، کٹن راتاں مصلے تے کھلوتیاں پیر سج جاون، خدایا کے نہ جاگت نہ عبادت ہو جئی ہووے، پیغمبر مقتدی ہوون، امامت ہو جئی ہووے، کرن دشمن میں تعریفاں، صداقت ہو جئی ہووے، اشارے نال چن لاوے، وجن طائف دے وچ پتھر، نہ کسے لئیو بدعا کر دے، اے رحمت اے
ہو جئی ہووے حضور دی خلوت ایڈی پیاری ہے اسی تے جدوں کلے بہ جائیے گندی ویڈیوز گندا لٹریچر لوکاں دیاں بیٹیاں نال بے حیائی دی گفتگو اور لوکاں دیاں کنداں ٹپ کے لوکاں دیاں غیرتاں دے جناب دے کڈن والیا یاد رکھ حضور فرماندے نے صحابہ میں قیامت والے دن انہاں لوکاں نوں اچھی طرح پہچان لواں گا جڑے نیکیاں دے پہاڑ لے کے آن گے انہاں دیاں نیکیاں تہاماں پہاڑ دے برابر ہون گیاں مگر انہاں دیاں نیکیاں روئی دی طرح اڑا دتیاں جان گیاں تمہیں دی طرح ختم کر دتیاں جان گیاں اللہ دے نبیو کون بد نصیب نے اے بڑا بڑا مسئلہ ہی جڑی تنہائی تیری نہ پا کے اے بڑی بڑی گل ہی تنہائی نو اپنی نو پاک کر لے آقا فرماندے نے صحابہ تواڈے ورگے ہون گے نمازاں پڑھن والے ہون گے تہجداں پڑھن والے ہون گے کہ اللہ دے نبی غلطی کی ہوئے گی انہاں اندر فرمایا لوکاں دے سامنے صوفی بنے ہون گے تے کلے بہ کے شریعت دیاں ساریاں حداں توڑ دین گے اپنیاں تہجداں اپنیاں نمازاں زکاتاں نو برباد نہ کر لیں اللہ دی عدالت اندر جا کے تیریاں نیکیاں ردی والی ٹوکری نہ سٹ دتیاں جان اپنی تنہائی پاک کر لے حضور دی تنہائی ایڈی پاک عورت آئی ہاتھ اگے کر کے کہندی اللہ دے نبی تاڈے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کرنی جویں مرد کردے نے آقا فرماندے نے عائشہ عورت نو کہ ہاتھ پیچھے کر لے میں رب دا نبی ہاتھ تے ہاتھ رکھنا بڑی دور دی گل ہے میں غیر محرم بی بی دا ہاتھ ویکھنا بھی پسند نہیں کرتا اے نبی پاک دی تنہائی ہے اپنی تنہائی پاکیزہ بناؤ اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین حاکم بنا چھوڑے اللہ مدنی نو حاکم بنا چھوڑے نالے نبیاں دا خاتم بنا چھوڑے اللہ مدنی نو حاکم بنا چھوڑے کھول رب دا قرآن تازہ ہو جائے ایمان من مدنی نو جج جے تو ہے مسلمان من مدنی نو جج جے تو ہے مسلمان من مدنی نو جج جے تو ہے مسلمان ایویں غیرانو سر تے چڑھا چھوڑے اللہ مدنی نو حاکم بنا چھوڑے اللہ مدنی نو حاکم بنا چھوڑے بن آقا دا دیوانہ جنو جانے زمانہ او بلال دے آقا حسنین دے نانا او بلال دے آقا حسنین دے نانا او بلال دے آقا حسنین دے نانا تے تو غیرانو پلہ پھڑا چھوڑے اللہ مدنی نو حاکم بنا چھوڑے فقیرانہ آئے صدا کر چلے صدا خوش رہو ہم مسافر ہیں دعا کر چلے السلام علیکم ورحمۃ اللہ